اے سبزی منڈی، سبزی منڈی پسرور۔ سبزی منڈی پسرور۔ ایتھے بینگن بھٹھے جیہڑے نیں، 100 روپے شاپر لبھدا پیا۔ مرچ جیہڑی ہے نا، 150 دی 5 کلو ملدی ہے۔ ایہہ بند گوبھی جیہڑی ہے، 100 روپے ہے، 5 کلو ملدی ہے۔ ایہہ پیاز جیہڑا نا 250 روپے 5 کلو۔ ایہہ نال اگے شملہ مرچ، نال کھیرے نیں۔ 100 روپے دھڑی، 150 دی دو بھائی۔ پالک، دھنیا، گاجر تے خربوزہ۔ 150 دا جوڑا، 100 روپے دھڑی۔ 150 دی دو۔ نال اگے فیر جیہڑا نا دھنیا، خربوزہ۔ 100 روپے دھڑا، 150 دا جوڑا بھائی۔ 100، 100، 100، 100، 100 بھائی، 100، 150، 150۔ مختلف قسم دیاں آوازاں سنو تسی، ہر بندہ اپنی اپنی آوازاں لا رہیا۔ سنی آواز، گاجر والے دی آواز سنی ہے۔ مختلف قسم دیاں آوازاں لا رہے نیں، ہر بندہ اپنی اپنی جو چیز رکھی ہے، اوہدیاں آوازاں لا رہیا۔ میں اوہنوں ایہہ وی سنا دتا، میں کہیا دو تن واری کر کے چار۔ 100 روپے دھڑی، 150 دی دو دھڑیاں، 150 دی دو دھڑیاں بھائی۔ 100 روپے دھڑی بھائی۔ سنو آوازاں تسی، مختلف قسم دیاں آوازاں سنو۔ ہر بندہ جیہڑے نیں اپنے اپنے سودے دیاں آوازاں لا رہیا مختلف۔ ایہہ ویکھو، ایہہ جا رہیا۔ ہر بندے نے اپنا اپنا سودا چکیا تے جا رہیا۔ کریلا، کریلا، ٹماٹر، ٹماٹر، کھیرے بھائی۔ بڑے منفرد انداز ہوندے نیں ہر بندے دے اپنے اپنے قسم دی چیزاں۔ ویکھو آواز، آواز کتھے جی۔ خربوزے بیچ رہے ہیں۔ پیاز والے، پیاز والے، آلو پیاز بھائی۔ 150 دا جوڑا بھائی، 100 روپے دھڑی، 150 دا جوڑا بھائی۔ 150 دیاں دو، 100 روپے دھڑی بھائی۔ 100 روپے دھڑی، 150 دا جوڑا بھائی۔ پورا سکا پیاز۔ پوری منڈی چ ایہدا پیاز نہیں لگدا سکا۔ حیدر صاحب، ایتھے کنا کرنا جے؟ ایہہ بھا یار۔ تھوڑا ہے کول۔ ایہہ تھوڑا مار بھا۔ آلو وی 250۔ ایہہ بھا یار، تینوں جان دینا بھا، میں پتہ نہیں۔ یار، وارث آیا آوے۔ سٹ دے، سٹ، سٹ، میں لاں گا۔ پیاز لیو، پیاز لیو۔ چلیے لے۔ راشن 5000 دے کالے نکلدے نیں۔ چلا، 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 خربوزہ، خربوزہ۔ کیا حال جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ پورا ہی ہوندے۔ ایہہ نہیں کرنا، ایہہ نہیں کرنا، ایہہ نہیں کرنا۔ 250، 250۔ ایہہ پیاز۔ چیک کرو بھائی، چیک کرو بھلا۔ کریلا 500 ہی آ جی۔ 450، 500، 500، 500۔ 120 روپے۔ 400 روپے دا ٹماٹر جے، 200 دا کھیرا جے، 500 دا کریلا۔ 500۔ سلاد ایہہ کریلیاں دا رش لگا کے جی، کریلے عید نوں۔ پیاز بھائی۔ خربوزے والا بھائی، خربوزے والا۔ ہاں جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ آجو۔ ہیں؟ یار، کھولیا اپنا کم۔ ہاں جی۔ صحیح ہے۔